پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی بدنام زمانہ NIA اور SIA ایجنسیاں ہر دن دی بنیاد دے اتے چھاپے مار رہی ہیں۔ بدنام زمانہ NIA اور SIA مقبوضہ جموں کشمیر وچ حریت رہنماواں، انسانی حقوق تے کارکناں، صحافیاں اور ادھر تک کہ عام لوکاں دے گھراں دے اتے چھاپے مار دیے۔ بھارت اپنی بدنام زمانہ ایجنسیاں SIA اور NIA کو اپنی عدلیہ کو بھی کشمیری عوام کو دبانے دے واسطے ہتھیار دے طور دے اتے استعمال کر رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ حریت رہنماواں، صحافیاں، مذہبی سکالراں اور ادھر تک کہ عام کشمیریوں کو بھی جھوٹے اور بے بنیاد مقدمات وچ پھنسایا جا رہا ہے۔ بدنام زمانہ ریاستی بھارتی ایجنسی SIA سن جھوٹے مقدمات وچ نظر بند کشمیری صحافی فہد شاہ اور PhD سکالر عبدالاعلی فاضلی دے خلاف چارج شیٹ داخل کر کے دی ہے۔ NIA اور SIA دے چھاپاں دا مقصد ان لوکاں کو ڈرانا ہے جڑے مقبوضہ جموں کشمیر وچ BJP اور RSS دی پالیسی تسلیم کرنے دے واسطے تیار نہیں ہے۔ آزادی تھی محبت کرنے والے کشمیری عوام دے اتے حق خود ارادیت دی جدوجہد دے عزم کو توڑنے دے واسطے یہ سارا کچھ کیتا جا رہا ہے۔ ظالمانہ اور سخت قوانین دے تحت مقدمات درج کیتے جا رہے ہیں۔ بدنام زمانہ NIA دی طرف تے وادی کشمیر دے علاوہ پونچھ وچ بھی چھاپاں دا سلسلہ جاری ہے۔ ڈنا صاحب جیاں پونچھ وچ بدنام زمانہ NIA سن حال ہی وچ چھاپا مار کے ایک شخص کو گرفتار کر کے دا ہے۔ پونچھ تے کئی علاقیاں وچ بھی چھاپے مارے گئے ہیں۔ اس دوران نہ صرف گھراں وچ پان توڑ اور ادھر دے بسکیناں دی مار پیٹ کیتی ہے بلکہ موبائل فون اور لیپ ٹاپ بھی قبضے وچ کے دے ہیں۔ کشمیری عوام کو صرف سیاسی عقائد دی بنیاد دے اتے بندی خانہ وچ بند کیتا جا رہا ہے۔ کشمیری عوام تمام تر مشکلات تھی باوجود تحریک آزادی کو مقصد دے حصول تک جاری رکھنے دے عزم دے اتے ڈٹے ہوئے ہیں۔ انسانی حقوق دی عالمی تنظیمہ کو مقبوضہ جموں کشمیر وچ بھارت تے ہاتھوں غیر قانونی اور بلا جواز گرفتاریاں دا نوٹس کرنے دی ضرورت ہے۔